اللہ الرحمن الرحیم۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے اصحاب کو فرمایا ہے کہ میں تو اپنے دیو جن چیز دا نال سان جیری توالے تے شیطان دے درمیان اتنا فاصلہ پیدا کر دے سی جتنا مشرق اور مغرب دے درمیان فاصلہ ہے۔ اصحاب نے فرمایا جی ضرور فرماؤ۔ فرمایا روزہ شیطان دی چہرے کو سیاہ کر دیندا ہے، صدقہ دیون نال شیطان دی کمر ٹوٹ ویندی ہے، محبت خدا اور عمل صالح قائم کرن دے نال شیطان دے جسم دا پچھلا حصہ کٹیج ویندا ہے، استغفار کرن دے نال شیطان دے گردن دی رگ کٹ دتی ویندی ہے، ہر شے دی زکات ہے، بدن دی زکات روزہ ہے،